بسم الله الرحمن الرحيم الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولما بلغ أشده آتيناه حكما وعلما وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ.
ہر قسم دی حمد و ثنا دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے۔ درود و سلام دے لائق تاجدار مدینہ سرور و قلب و سینہ ساقی کوثر شافی معاشر نبی القبلتین سید العارفین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے ریت دے ذرات نالوں زیادہ، پانی دے قطرات نالوں زیادہ، درختان دے پتیاں نالوں زیادہ، بلکہ ساری کائنات دی جاندار چیدان دے سانس نالوں زیادہ درود و سلام سب کا دعا آمین۔ معزز سامعین حضرات، سننے والی میری واجب الاحترام اسلامی روحانی ماں اور بہنوں، دیگر مضافات سے آنے والے غیور مسلمان بھائیوں، صبر دے حوالے دے نال ساڑھے خطبات چل دے جا رہے نے۔ حضرات، صبر ایک ایسا انسان دا عمل ہے کہ جو انسان انہوں اپنے اوپر لاگو کر لیندہ ہے کائنات دا رب دیاں تکلیفاں مکا دیندہ ہے۔ صبر کرنے والا بندہ کائنات دے رب دے ہاں عزت والا مقام والا بن جاندہ ہے۔ اور کئی ایسیاں ہستیاں اس زمین دے سینے تے گزری ہیں انہیں صبر کیتا ہے، جناب صبر دا لوکانوں سبق دیتا ہے، اور واقعاتاً انہوں نے اپنی جان تے صبر کر کے دکھایا ہے۔ کائنات دے رب نے انہاں لوکانوں عظیم مقام عطا فرمایا ہے۔ اور جو لوگ صبر نہیں کرتے، صبر نو اپناندے نہیں، ایسے لوگ ناکام ہو جاندے نے اور کامیابی تو محروم ہو جاندے۔ حضرات آؤ ذرا اپنے آپ دا جائزہ لیا جائے کہ اسی کتنے کو صبر والے ہیں، اور ساڑھے اندر صبر دا کنہ کو سبق ہے، اور ساڑھے اندر جناب جی جرا صبر ہے اسی کنہ کو اپنے اوپر لاگو کرنے ہیں۔ اور ذرا غور کرتے جانا، آواز دیئے اے والضحا دے چہرے والے آئے، واللیل دیاں زلفاں والے آئے، مازاد کاجل والے آئے، علم نشرہ دے سینے والے آئے، سراج منیر دے مقام والے آئے، تاہا دی شان والے آئے، مزمل دی کملی والے آئے، مدسر دی چادر اوڑ کے سون والے آئے، وما رمیت اذ رمیت ولا کن اللہ حرمات یدین پاک والے آئے، قد نرا تقلب وجہک فی السماء دے چہرے والے آئے، حامیم دے قرآن والے آئے، تاہا دی شان والے آئے، ایک کملی والے آئے، سونے محبوبہ آئے، جی جی اللہ جی کیا ڈرنے فرمایا سونے محبوبہ آئے، ہمنا دنیا کائنات دے لوکانو فرما دیو، ہمنا دنیا جہان دے لوکانو میں رب دا قرآن سنا دیو۔ آواز دیئے یا ایوہ الذین آمنو، اللہ فرمان دینے ایمان والے آنو میں رب دا پیغام سنا دے یا ایوہ الذین آمنو آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین۔ اللہ فرمان دینے صبر کرنے تکلیفہ آ جان، اگر مصیبتاں آ جان، پریشانیاں آ جان، اپنے رب نال شکوہ نہیں کرنا، اپنے رب نال شکوہ بولو نہیں کرنا، اپنے رب دے سامنے بے صبری دا مظاہرہ نہیں کرنا۔ اللہ فرمان دینے دنیا کائنات دے لوگوں مصیبتاں تے صبر کرنا تو آڈا کام ہے، تکلیفاں تے صبر کرنا تو آڈا کام ہے، تو آڈے سارے معاملے درست کرنا عرشاں والے رب دا کام ہے۔
اللہ فرماندے نے مصیبتاں تے صبر کرنا ہے، واہ ویلا نہیں کرنا۔ تے جیڑے لوگ واہ ویلا کر دینے کائنات دے امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے ایسے بندے رب العالمین نو بالکل پسند نہیں جیڑے تکلیفاں تے واویلا کر دینے، جیڑے مصیبتاں تے بے صبری دا مظاہرہ کر دینے۔ اللہ نو کیہو جے لوگ پسند نے؟ آؤ ذرا رب دا قرآن سن لو، آکھیو نا جے کولو بنا کے لے آیا ہے اور ایک دیاں گلاں سنا رہے ہیں۔ دنیا کائنات دے لوگوں میں اپنے کولوں گل کرن دا دی نہیں گا، گل کراں گا رب دے قرآن دی کراں گا، صاحب قرآن جناب محمد صلی اللہ علیہ وسلم دی کرانگا۔ آؤ مسلمانوں میرے امام الانبیاء نو ماننے والو، احمد مجتبیٰ محمد مصطفیٰ نو ماننے والو، عرض کرنا چاہ رہے ہوں صبر کرن والے آنے اپنے رب کو لو اجر پائے نے، صبر کرن والے آنو کائنات دے رب نے بڑے بڑے مقام عطا فرمائے نے۔ آنکھو گے جناب دلیل کی ہے، آؤ میں دلیل نہ گل سمجھا دیواں، دلیل بھی دواں گا رب دے قرآن چو دیواں گا۔ 12واں سپارہ نکل آیا ہے، سورت دا نام سورہ یوسف ہے، تے رب العالمین اپنے پیارے نبی یوسف دا تذکرہ فرما رہے نے۔ واہ کملی والے سونے محبوبہ اے وضحا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے آئے، ماں ذات دے کاجل والے آئے، علم ناشرہ دے سینے والے آئے، سراج منیر دے مقام والے آئے، اے کملی والے سونے محبوبہ اپنے منن والے انو میں رب دا پیغام سنا دے ہوئے۔ پراواں نے نبی یوسف نو کھوے چ سٹ دیتا ہے، قافلے والے آئے نے، قافلے والے آکے نبی یوسف نو کھوچو کڈ لے آوے۔ اگلی گل سن لے آجے، نکاح جے آئی یوسف اماں دے سائے تو محروم ہے، نکاح جے آئی یوسف ماں دی محبت تو محروم ہے، نکاح جے آئی یوسف اماں دے سائے تو محروم ہے۔ ویرا جنہ دیاں ماما ناول اولادا گلیا چرل جاندیا نے، جنہ دیاں ماما ناول اولادا شریکاں دے بویاں تے رل جاندیا مر جان، جنہ دیاں ماما انو دین دکھون پیار مر جان، جنہ دیاں ماما انو دین دکھون پیار۔ لوگو اگر ستیلیاں ماما سکیاں والا پیار دیر، سکیاں نو کوئی نہ روے مر جان، جنہ دیاں ماما انو سینے کھون لگاوے۔ ادھر جناب یوسف نکے جنہیں نے پراواں نے ماں دے سائے تو بھی محروم نے، ایک باپے دا سہارا وے، ایک بڑھے باپ دا سہارا وے، تے نبی یوسف اپنے باپ نال ماں دا پیار بھی کھل لیندے نے۔ لوگو جان دے ہونا ماں پیاں چو ایک جنا ٹھر جاوے، ماں پیاں چو ایک جنا جدائیاں دے جاوے، اولاداں ایک جنے کو دوئی پیار لے لیندیاں نے، ایک جنے نہ دوئی پیار کر لیندیاں نے۔ سن لو مسلمانوں ادھر رب دا نبی یوسف پراواں نے کھوے چ سٹ دیتا وے، تے قافلے والے نے کھوچو کڈ لے آئے، تے اینا جناب بازار دیاں منڈیاں چ شہر دیاں منڈیاں چ بیچنا شروع کر دیتا ہے۔ کل دا آزاد اج غلام ہو کے لوکاں دے ٹگیاں تے وکھدا پیا وے، کل دا آزاد اج غلام ہو کے در بدر وکھدا پیا
آوے مسلمانوں میرے امام الانبیاء نو ماننے والوں صبر دی گل سنا رہے آواں صبر دا پیغام دے رہے آواں سنو لوگو جنہاں نے صبر کیتا وے اللہ نے انہاں نو دنیا چے بھی اجر عطا کیتا وے کل قیامت نو بھی عطا کرنا ہے قافلے والے کڈیا منڈیاں چے ویچیا تے اللہ دا قرآن کی آندہ وَقَالَ الَّذِي اشْتَرَاهُ مِن مِّصْرَ لِامْرَأَتِهِ أَكْرِمِي مَثْوَاهُ عَسَىٰ أَن يَنفَعَنَا أَوْ نَتَّخِذَهُ وَلَدًا اللہ فرمان دینے آؤ مسلمانوں رب دے قرآن تے غور کر دے جانا آواز ہوندی ہے وَشَرَوْهُ بِثَمَنٍ بَخْسٍ دَرَاهِمَ مَعْدُودًا وَكَانُوا فِيهِ مِنَ الزَّاهِدِينَ اللہ فرمان دینے مصر دے بزاراں چے میرا یوسف وکدا پہ آوے ادھر بادشاہ دا وفد گزرے آئے ادھر جناب جی وفد ادھر بادشاہ دا وفد گزر داوے اے ویخ دینے بچہ بڑا سونا ہے بچہ بڑا حسین و جمیل ہے مصر والے انو اپنے حسن تے بڑا مان سی مصر والے انو اپنی خوبصورتی تے بڑا ناز سی اے باروں آئے غلامانو چنگا نہیں جان دے سی پارے غلام لوکاں ورگا غلام تھوڑی سی اے غلام کوئی عام غلام نہیں اے غلام کوئی ادنا غلام نہیں اے غلام او غلام ہے جڑا آن والے وقت دا رب دا نبی بن والا ہے اے او غلام ہے اے جناب بادشاہ دے وفد نے اس غلام نو نبی یوسف نو خریدے ہے تے کنے جا خریدے ہے اللہ فرمان دینے بخسن دراہیم معدودا تھوڑے جے پیسے آندہ نبی یوسف خریدے آوے بادشاہ سلامت نو پیش کیتا گیا آوے عزیز مصر دے سامنے نبی یوسف کھڑے نے ایڈی آجزی نہ کھڑے نے نکے جنہیں یوسف نے تھوڑی جنی عمر ہے کوئی بہتی عمر نہیں تھوڑی جنی عمر ہے تے بادشاہ دے سامنے کھڑے نے بادشاہ سوال کر داوے نبی یوسف جواب دیم دینے بادشاہ اپنے حساب نہ سوال کر دے رب تا نبی یوسف اپنے حساب نہ جواب دیم دے بادشاہ آنداوے اے بچہ کوئی عام نہیں اے بچہ تے بڑا سمجھدار ہے انہوں جناب غلامہ سے نہیں رکھیا جائے گا انہوں میں اپنے کردہ فرد بناوانگا انہوں میں اپنے کردہ جناب فرد بناوانگا نہیں تینوں اپنا پتر بنا لوانگا اور لوگوں میں پوچھنا چاہنا ہوا نبی یوسف نے کیڑے سکول پڑھے آوے کیڑیاں اکیڈمیاں جوائن کیتیاں نے کیڑیاں یونیورسٹیاں چے جا جا کے تعلیم حاصل کیتی ہے کیڑے کالجاں چے جا کے نبی یوسف نے ڈگریاں حاصل کیتیاں نے ادب والیاں ڈگریاں کیڑے سکول چو ملیاں نے رب دا قرآن کہہ رہے ولما بلغ شدہ آتیناہ حکما وعلما وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ
اللہ فرماندے نے اساں یوسف نو اپنی رحمت نہ پڑھایا ہے، اساں یوسف نو حکمت و دنائی عطا فرمائی ہے۔ مسلمانوں گل بڑی مان والی، نبی یوسف اس گھر وچ جناب اپنے لیل و نہار گزار رہے ہیں، اس گھر وچ اپنے شب و روز گزار رہے ہیں۔ حسن ناویں کہ جیڑا ویندا ہے ویندا ہی رہ جاندا ہے، خوبصورت نے سر تو لے کے پیر تک نقصی کوئی نہیں، عیب بھی کوئی نہیں گا۔ انہاں رب دا نبی سونا وے، لوگو سن لو دھیان دے نال، انہاں رب دا نبی سونا جناب جی جیڑا ویندا ہے ویندا ہی رہ جاندا ہے۔ تے آخر کنے کو دن گزر دے پے نے، دن گزر دے پے نے۔ ادھر عزیز مصر دی بیوی ہے، خوبصورت اے عورت ہے، حسین و جمیل عورت ہے، حسن دی ملکہ وے، خاتون اول ہے۔ آندی ہے وے یوسف وے میں تیرے نال بڑا، میں جناب جی تینوں بڑا پسند کرنی آ یوسف، میں تیرے نال جناب جی بڑیاں محبتاں دا اظہار کرنا چاہنی آ۔ پر جناب یوسف ادھروں سن دے نے ادھروں کٹ دین دے نے۔ ایک ویلا او بھی آیا اس بی بی دا دل بے ایمان ہویا۔ لوگو سن لو دھیان نال صبر دی گل کرنا چاہ رہے ہاں، اور نوجواناں تمہیں میری گل نو توجہ نہ سن لے۔ اللہ جانتا ہے اج دا سبق سن لویں گا، کعبہ پہ رب دی قسم اٹھا کے کہنا وا، اگر دل چے بٹھا لویں گا عمل کر لویں گا، کائنات دا رب تیری دنیا بھی سوار دے گا آخرت بھی بنا دے گا۔ حضرات اج دا سبق بڑا ہمیں اللہ جاندا ہے، توجہ میرے وال گل بڑی ایمان والے ہے۔ نبی یوسف اپنے گھر دے کماں چ مصروف نے۔ ایک دن ملکہ بولی آندی ہے وے یوسف آ میری گل سننا، ہن نبی یوسف دی سر تے ماں وی نہیں، نبی یوسف دے سر تے بھی نہیں، نبی یوسف حکم دے پابند نے۔ اے ملکہ حکم کر دیئے یوسف گل سن، اللہ دے نبی یوسف گل سنتے بھی مجبور نے۔ اے لے جان دیئے ایک کمرے چے کھڑ دیئے او دا دروازہ بند کر دیئے، دوجے کمرے چے لے جان دیئے دروازہ بند کر دیں دیئے، تیجے کمرے چے جا کے دروازہ بند کر دیئے، کر دیاں ستاں کمریاں چے جان دیئے، ستاں بویاں نو کنڈے مار دیئے، جندرے لان دیئے، انہوں تالے مار دیئے، تے جناب یوسف دے سامنے برہنہ کھڑی ہو کے کی آن دیئے وے یوسف میرے وال ویخ، یوسف میرے وال تک، یوسف ادھر میرے وال دھیان کر۔ لوگوں میں سوال کرانگا نبی یوسف ایڈے حسین و جمیل نے، یہ بی بی بھی ملکہ حسن دیئے، خاتون اول ہے، خوبصورت عورت ہے، خود دعوت دے رہی ہے، عورت بھی عام نہیں ہے، اے جناب بادشاہ دی بیوی ہے، ملکہ ہوئے، پورے ملک دی جناب جی نمبر 1 بی بی ہے، نمبر 1 خاتون ہے، آپ برائی دی دعوت دے رہی ہے، سارے اقدامات کر چکی ہے، انہوں کوئی روکن والا نہیں ہے، انہوں کوئی ویکھن والا نہیں ہے، انہوں جناب جی کوئی ہاتھ لان والا نہیں ہے۔ اے بی بی آندی ہے یوسف ادھر میرے وال ویخ، لوگوں نبی یوسف نے ایک دفعہ بھی اپنے دل چے خیال پیدا نہیں کیتا، اینا زور لا رہی ہے، ایک دفعہ تک کے کہہ دوانی بی بی ہے میں ایمیں دا نہیں، نبی یوسف نے تاتیان نہیں کیتا۔ اور لوگوں میں پوری دنیا پہ مفکرانو چیلنج کرنا والوں کو چیلنج کرنا آل ولتے میری بات چل دی پئی ہے، فیس بک تے میری بات چل دی پئی ہے، یوٹیوب تے چلے گی، پوری دنیا ویکھے گی، جب تک انشاءاللہ زندہ روانگا کعبہ دے رب دی قسم ہے اپنے چیلنج تے قائم روانگا۔ سن لو دنیا کائنات دے لوگوں، اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا رہندی دنیا تک کوئی
کوئی مائی دلال اٹھ کے ثابت کرے اللہ دے نبی یوسف دے دل چے ایک ذرے دے برابر بھی دل بدلیا ہوئے حضرات میں دعوے نہ کہہ سکنا ہوں اللہ رات بھی میں ایک پروگرام تے للکار کے بات کہی ہے اور انشاءاللہ آج اس مقام تے کہنا چاہ رہے ہیں کعبہ پہ رب دی قسم اٹھا کے کہنا جب تک جند وچ جان رہے گی جسم وچ جان رہے گی منہ وچ زبان رہے گی اسی گلی گلی بستی بستی نگری نگری رب دا قرآن سناتے رہانگے رب دے نبیوں دا ذکر کرتے رہانگے اور اپنی زندگی دے آخری ساتھ تک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عظمت دے چنڈے لہرام دے رہانگے حضرات سن لو دھیان نال گل بڑی مان والی ایک مولوی ثابت کر دے وے ایک مفکر ایک ڈاکٹر پروفیسر دنیا دا کوئی انسان اٹھے حضرات ثابت کرے کہ نبی یوسف دا ایک ذرہ بھی مائل ہویا دلو دے نہیں ہویا انہوں ایمان کہیں دے تے قرآن اندہ وراودتہ اللتی ہوا فی بیتہا وخلقت الابواب عن نفسہی قرآن سن لو قرآن آواز ہوندی ہے وراودتہ اللتی ہوا فی بیتہا عن نفسہی وغلقت الابواب اللہ آندے نے مائی نے اس بی بی نے سارے بوئے بند کر لے تے آندی کی ہائی تالک وے یوسف میرے وال ویخ یوسف ایک وری میرے وال تاک دے سینا آندی کلو جا ہجے نا ویکھ ایک منٹ کلو جا نبی یوسف تے اگے نہیں سی چاندے ویکھنا اینے جناب دی کپڑا پھڑیا ایدہ ایک نا معبود سی اینے اس کمرے چ رکھیا آیا سی او دے ہوتے نا کپڑا پا دیں دی نبی یوسف آندے نے بی بی آکی کیتا ہی آندھی ہے یوسف اے میرا رب اے میرا معبود تے منو اے دے تو حیا ہوندا ہے منو اے دے تو شرم ہوندی ہے اپنے رب دے سامنے میں وہ جیا کم کراں یوسف میری غیرت گوارا نہیں کردی ہوا نبی یوسف تیری عظمت نو لکھاں کروڑا سلاما نبی یوسف آندے نی بی بی تیرا رب تے ایک کپڑے وچوں نہیں ویکھ سکتا نی بی بی تو ایک کپڑے نال رب لکا لے آئے نی بی بی ایک کپڑے نال رب کو لکھ گئی ہے پر جنوں رب میں منیا ہے انہوں دنیا دی کوئی شے لکا نہیں سکتی سارے نہیں بولے جدہ جدہ ایمان ہے وہ بولے نبی یوسف آندے نی بی بی تیرے ایک کپڑے نے تیرا معبود لکا دیتا ہے پر جدی عبادت میں کرنا وا جنوں اپنا حاجت روا میں مننا وا جنوں اپنا مشکل کشا میں مننا وا نی بی بی جیسے رب دی بندگی میں کرنا وا اور رب نو دنیا دی کوئی طاقت لکا نہیں سکتی ہے آندھی ہے وے یوسف تیرا رب کون ہے نبی یوسف آندے نے ہو اللہ العزیز ایک دفعہ گونج پا دے ہو جدہ جدہ ایمان ہے عرش والا رب ہے او دا ایمان جیڑا وے ایک دفعہ جاگ جانا چاہی دا وے نبی یوسف آندے نے ہو اللہ العزیز لا الہ الا ہوا عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم نی بی
میرا رب ہوے هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ اما یشرکون واللہ الخالق آندے نے میرا رب ہوئے جنہیں منو پیدا کیتا ہے جدا جدا ایمان ہے جنہوں رب نے پیدا کیتا کو سبحان اللہ آندے نے هو اللہ الخالق نی بی بی تو پوچھنی ہے تیرا رب کون ہے سن لے منو پیدا کرنے والی ذات اللہ وے منو بولن لئی زبان عطا کرنے والا میرا رب ہے منو چلن واسطے پیر عطا کرنے والا میرا رب ہے منو ہاتھ عطا کرنے والا میرا رب نی بی بی دل و دماغ جیسیاں عظیم نعمتاں دین والا میرا پروردگار ہے هو اللہ الخالق منو سارے نو بناؤن والا میرا اللہ وے هو اللہ الخالق الباری المصور له الاسماء الحسنى يسبح له ما في السماوات والارض وهو العزيز الحكيم بی بی او میرا رب ہے جن پوری کائنات نو پیدا کیتا ہے اللہ اللہ ذرا سن لو اے آندی یوسف میرے وال ویخ تے نبی یوسف آندے نے بی بی قال معاذ اللہ اللہ دی پناہ چے اوناواں تیریاں مکرکاریاں تو تیریاں فریبکاریاں تو تے آندی یوسف میرے وال ویخ نبی یوسف آندے نی بی بی دروازے کھول دے میں باہر جاواں نال فریب لے آئی منو اندر واڑ زلیخا نال فریب لے آئی منو آج بھی کئی لگیاں پھر دیا نے اللہ جاندہ مسلمانہ دیا اس دانو داغدار کرنے والیاں اپنے بابے دی پگڑی نو داغدار کرنے والیاں آج بھی زلیخہ دی نسل چون لگیاں آ رہیاں نے سن لے مسلمانہ آج دا نوجوان تے نہیں نا ہجے جوانی دے ٹان پھوٹ دینے باواں تے بچھو بنا کے لگا پھر داوے ہجے جناب جی جوانی دے ٹان پھوٹ دینے اے جناب جی مڑکنیاں پا کے پھر دے اے جناب جی کان بنا کے پھر داوے چھتے چھتے وال رکھ کے پھر داوے اے کون ہے اے جناب جی اس قوم دا نوجوان ہے اور لوگوں نوجوانوں سنو اے بھی تے نوجوان ہے حسن دا ٹیپو ہے کدی اپنی شکل ویکھیا کر کدی جناب جی اپنے واسطے شیشہ ویکھیا کر کتے تے کتے نبی یوسف تیرا تے نبی یوسف دا مقابلہ کوئی نہیں حسن دا اینا ڈیپوے حسن دا اینا جلواوے نورانی چہراوے تے بی بی آندی ہے یوسف میرے والویخ آج دا نوجوان ساری رات فون تے گلہ کرنے والا آج دا نوجوان کیم ٹو کیم باتاں کرنے والا ڈوب کے نہیں مردہ کیمرے تے ذریعے گلہ کرنے والا ویڈیو کال چلا والا حضرات میرا پیغام رہندی دنیا تک سن لو اے میں اعلان
کرنا وا جب تک بندہ اپنے دلوں اپنے رب کو توبہ نہیں کرے گا کائنات دا رب انہوں معاف نہیں کرے گا اللہ انہوں معاف نہیں کرن لگا جیڑا لوکاں دیاں بیٹیاں دے نال جناب جی چیٹ تے گلاں کردا ہے فون تے گلاں کردا ہے اللہ جاندا لوگو سن لو نبی یوسف دا ایمان کا کیسا ایمان ہے اللہ جاندا ایڈا مضبوط ایمان دعا کر رب مینوں تینوں وی ایہو جہا ایمان نصیب کر دے اچھی آکھو آمین اللہ سانو ساڈیاں اولاداں نو مولا کریم ایہو جہا ایمان نصیب کر دے ساڑھے ورگا نسی نا نبی یوسف آج دے مسلمان ویکھ لو ایماندار ویکھ لو راہ جاندے ہوندے سودا نوٹ ڈگا ہوئے نا تے پیر رکھ لو پیچھوں کو بندہ آئے گا نا کہے گا جاندہ نہیں ہاں میرا پیر سون گیا ہے پیر تیرا دے آپ ہی سونا ہے تھلے سودا نوٹ جے پیا دستا تینوں ساڑھا ایمان ویکھو ایمان ہے اسی جناب جی مسجد دی ٹوٹی دے ایمان گواہ بینے آئے اسی مسجد تے نوی جتی دے ایمان گواہ بینے آئے اللہ جانتا کئی ایڈے اُلو کئی ایڈے ٹکے ہوئے نے جناب مسجد دے گلاساں تے ایمان گواہ بیندے نے کوئی جناب مسجد دے لوٹیاں تے ایمان گواہ بیندہ بے زراد کدی ویکھیا نہیں جے جناب مسجد دے کولر نال دو گلاس نے دوانو سنگلی پائی ہے حضرات ڈوب مرم دا مقام نہیں اس لوگاں واسطے حضرات جنہ لوگاں نے رب دا کار بناونا میں جنہ لوگاں نے اللہ رسول دا پیغام لوگاں تک پچانا میں حضرات اس کرام در جنجیریاں وجیاں نے اللہ میری توبہ اللہ میری توبہ سن لے میرے ویرہ گل ہاسے والی نہیں گی میں تیو مولوی نہیں گا جڑا جناب ممبر دیکھ لو کہ لوگاں نو اساواں میں او مولوی نہیں گا جڑا رب دے گھر چے بے کے لوگاں نو ہساواں حضرات میں اوناواں میں چاہناواں تیرے دل دی دنیا بدل جاوے شاید میرے منہ کوئی ایسی گل نکلے تیرے دل تے اثر کر جاوے تو زندگی دے آخری ساہ تک کائنات دے رب دا پکا یار بن جاوے اللہ اللہ نبی یوسف نو آندیے یوسف میرے والویخ تے نبی یوسف آندے نے معاذ اللہ تے بابا جی کی آندے نے نال فریب لے آئیے منو اندر واڑ زلیخا چھوڑ پلا میں باہر جاواں خوار نہ کر زلیخا جب پیغمبر آپ پیغمبر باپ پیغمبر میرا حق میرے وچ ٹھیک نہیں ارادہ تیرا نبی یوسف آندے نے بی بی اللہ واسطے منو چھڑ دے اسی ایفو جے کام نہیں کر دے ساڑھے رب نے سانو اس کمہ واسطے پیدا نہیں کیتا اللہ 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 حضرات سن لو تے آمنال تے نبی یوسف آندے نے نی بی بی منو چھڑ دے بی بی آندی ہے یوسف مو کالا کریں گا چھڑاں گی ادھر نبی یوسف نے اپنے رب نہ کال ملائی ہے اے ارشان دے مالکا اے میرے اللہ میں ایکھے اے بی بی جیڑی کھانی چاندی ہے میں بچنا چاہنا ہوا اے میرے اللہ اے میرے مالک منو بچا لے اللہ فرمان دے نے یوسف دوڑ اللہ کتھے دوڑا کیویں دوڑا اے میرے اللہ سات بوئے نے تے ستا بویانو سات کنڈے لگے نے ہر کنڈے تے تالا لگے آوے میرے اللہ میں دوڑا تے کیویں دوڑا میں تو نکلا تے کیویں نکلا آواز آندی ہے میرے یوسف دوڑنا تیرا کم میں اے نابویاں دے تالے توڑنا عرش والے رب دا کم میں
مسلمانوں گل سنو، نبی یوسف انج دروازے وال دوڑے نے، اے مگر بی بی بھی دوڑیے، کڑچ کر کے تالا ٹوٹ دے، بوا کھل داوے، نبی یوسف باہر نکل دے نے، دجے کمرے چھے جاندے نے، او دا تالا ٹوٹ داوے، تیسرے چوتھے پنجویں چھویں ستویں بوے دا جدو تالا ٹوٹے آوے، تے اے بی بی نے ویکھیا کیے، سامنے عزیز مصر کھڑاوے، تے دے چاچے دا پتر بھی کھڑاوے، انج کر کے پیچھو نبی یوسف نو کھچ دیئے، نبی یوسف رک دے نہیں گے، ان جدوں ویکھیا کہ سامنے میرا بندہ کھلوتا وے، اے بی بی نالی بدل گئی ہے، نالی مکر گئی ہے، آواز ہوندی واستبقل بابا وقدت قمیصہ من دبر والفیا سیدہا لدى الباب قالت ما جزاؤ من اراد بأهلك سوءا الا ان يسجن او عذاب علیم۔ اے بی بی بدلی آندی عزیز مصر نو آندی ہے، اگر کوئی تیری عورت دے نال، تیری بیوی دے نال برائی دا ارادہ کرے، دسو دا کی جرم ہے، دسو دی سزا کی ہے، اون دی جناب سزا کی ہے، جڑا تیری بیوی دے نال جناب جی زیادتی دا ارادہ کرے، ہے ارادہ اے دا سی پا نبی یوسف تے دتا سو۔ کئی ایسے بھی ہوندے نے، سن لو دھیان نال، کیڑے خود پاک باز ہوندے نے، کئی باروں ظالم اٹھ کے تے الزام لا کے تے انہاں نو پریشان کر دے نے۔ حضرات کدی کوئی ایسا خدا نہ خواستہ تہاڈے کسے محسن تے ایسا واقعہ، ایسا کوئی معاملہ آ جاوے نا، تے او دے تے کدی زیادتی نہیں انہاں کرنی، اور تے یقین کرنا ہے، اس بات دی تحقیق کرنی ہے۔ تے نبی یوسف نو ویکھے عزیز مصر نے، آندہ وے انی دیر ہو گئی ہے، کدی انہیں ایفو جہا کام نہیں کیتا، شور پہ جاندہ ہے، انہیں اپنی بی بی چپ کرائی ہے، تے آندہ کیے رولا کی بنے ہے، بی بی آندی ہے میرے نال زیادتی کرنا چاندہ سی، میرے نال جناب تیری عزت نہ کھیلنا چاندہ سی۔ نبی یوسف بولے نہیں ہے، آسمان تو آواز ہوندی ہے، میرے یوسف ہن تو نہیں بولے گا، ہن تیرا رب تیری جگہ تے بولن والے پیدا کر دے گا۔ اللہ فرماندے میرے یوسف پریشان نہیں ہونا، میری خاطر تو اس بی بی والا تکیا نہیں نا، تو میں رب تیری حفاظت بھی کروں گا۔ کیوں؟ ان اللہ مع الصابرین، اللہ دینے میں صبر کرنے والے آندے نالا۔ یوسف تیری جوانی نوی نوی، ہجے جناب نوی جوانی، تو اینا صبر کیتا وے، اینا صبر کیتا وے، اپنے رب دی رضا دی خاطر تو اپنے صبر دا پیمانہ نہیں چھڑیا۔ یوسف میں تیرے صبر دا مل پا دے مانگا، رہندی دنیا تک لوگ تیرے صبر دی مثال دیں دے رہن گے۔ اللہ فرماندے نے میرے یوسف میں تیرے صبر دا مل پا دیا۔ اللہ اللہ اللہ، تے اے جناب جی رولا پہ گیا، اے آندھی جناب منو یوسف لے گیا، منو انج ہو گیا، یہ ہو گیا، وہ ہو گیا۔ تے اے دا چچا زاد پائی زلیخان دا بڑا سمجھدار سی، بڑا سیانا سی، دنا بندہ سی، انہیں فیصلہ سنا دیتا، آندہ میں ٹواٹی گال باچوں سنا گا، پہلے میرا فیصلہ سن لو۔ فیصلہ کیے آندہ قالا ہی راودتنی عن نفسی وشہد شاہد من اہلہا ان کان قمیصہ قد من قبل
فصدقت وهو من الكاذبين وإن كان قميصه قد من دبر فكذبت وهو من الصادقين ایدے چاچے زاد پائی نے ایدے چاچے دے پتر نے فیصلہ سنایا آندہ عزیز مصر اگر تے زلیخان دی قمیض گو پٹیے پھر زلیخان سچیے یوسف قصوروار تے جے یوسف دی قمیض پچھوں پٹیے پھر زلیخان جھوٹیے یوسف سچائے اللہ اندے نے فلما رآ قمیصہو تڑپ گیا کو دو میت کھڑے کر کے سبحان اللہ دی پکار سناؤ ذرا آواز ہوندی ہے فلما رآ قمیصہو اللہ اندے نے جدوں قمیض ویکھی ادھر جناب قمیض نو جدوں ویکھے آگے آوے فلما رآ قمیصہو قد من دبر قال انہ من کیدکن ان کیدکن عظیم اللہ اندے نے جدوں قمیض ویکھی نبی یوسف دی قمیض پچھوں پھٹی سی رہندی دنیا تک نبی یوسف نو سچا مننا پے گا زلیخا جھوٹی سی رب دا نبی سچا سی ایمان نہ بولو زلیخا جھوٹی سی تے رب دا نبی ایمان نہ بولو زلیخا جھوٹی تے رب دا نبی سچا سی اللہ اکبر اللہ اللہ ایک ویلا او دومی آیا جدو لوکا ماں مریم نو بولی ماری نی مریم تیرا ویاتے کوئی نہیں ہویا نی مریم بچہ کی تھوں لے آئی اللہ فرمان دے نی مریم ہون بولنا تیرا کم نہیں میں رب آپ ہی صفائیاں دے لوانگا میں رب اس قوم نو آپ ہی چپ کرا لوانگا نبی عیسیٰ اپنی ماں دی گود وچ بول کے آندہ کالا انی عبداللہ نبی عیسیٰ چند دنہ دا نبی ہے لوگوں ماں نے چولی چے پایا ہوئے تے ادھر جناب جی قوم آندی ہے نی مریم کی تھولے آئی نی مریم بچہ کی دعوے ماں مریم دیا کھانڈلیاں اے میرے اللہ تو جاننا ہے اللہ فرمان دے نی مریم پریشان ہون دیا لوڑا نہیں جے میں رب دیم تے قادران تے میں رب انوی بلوا کے تیریاں صفائیاں بھی دوا دے وانگا اللہ اللہ نبی یوسف وری زلیخان دے خاندان چو بولیا اللہ اللہ تے ماں مریم وری پتر بولیا سن لو پترو اگر ماں دی گال آوے کسے دا انتظار نہیں کرنا ماں دی گال آوے پتر ماں دا جواب دے گا اور پتر ماں دا جواب دین دینے اللہ اللہ کئی رن مرید ماں دا جی گالی کوئی نہیں کر دے ماں نو جناب جھوٹیاں ثابت کر دیں گے بیوی نو کہیں گے جانو آپ تو سچی ہیں ہاں صحیح گال لے میاں جی یہ جندہ کہ نہیں ہندہ تفان مچیا پہ جناب گلی گلی تسی ویخ لو اے فی آلے بوٹی نو کدی جھوٹیاں نہیں کہیں گے جانو آپ تو سچی ہیں مجھے پتہ ہے مجھے آپ پہ بہت ٹرسٹ ہے بہت یقین ہے پھٹے مو تیرا اتریا تینو ماں تے یقین نہیں ہاں پتر تم ہسنا ہے ماں شکرے جائے دل میرے والے ہوئے تینو ماں تے یقین کوئی نہیں جنہیں جناب جی تینو جمعہ پالیا جوان کیتا ہے تینو ماں تے یقین نہیں اے تینو چوڑی تے یقین آ گیا
جیڑی جناب تیرے گھر تیری ماں دی عزت بھی نہیں کر دی. سن لو دھیان نال اللہ نے جناب دی قیامت تک دے آن والے رن مریداں نو سبق دیتا ہے. جدوں ماں تے گل آوے پتر نبی عیسیٰ ماں مریم دی گود وچ بولدا ہے. ایک ویلا ہو بھی آیا جدو ام المومنین ماں جی عائشہ صدیقہ وامی عائشہ تیری عظمت نو سلام ہے. اماں عائشہ تیرے دوپٹے نو سلام ہے. اماں جی تے لیٹی ہیں اللہ قیامت تک تیریاں قبراں تے تیری قبر تے کروڑا رحمتاں دے نزول فرما دے. حضرات جڑا ماں نو ماندا تڑپ جاوے گا. سنو دھیان نال لوگوں منافقاں نے نمازی عائشہ تے بھی بہتان لگایا میرے نبی نو ماں عائشہ دے خلاف کیتا. اج لوگوں انداز بدل گیا وے اللہ دے نبی پریشان نظر آ رہے نے رب دے حبیب پریشانی دے عالم چے نے. اے میرے اللہ میری عائشہ دا گواہ بھی کوئی نہیں اللہ میں تے جاندہ بھی نہیں. اے میرے اللہ ہن میں کراں تے کی کراں عرشاں دے اعمال کا میری عائشہ تے بہتان لگے ہے. اللہ عائشہ دا گواہ کوئی نہیں سب عائشہ دے مخالف نے. آسمان تو آواز ہوندی ہے اے میرے سونے محبوبہ یوسف دی وری زلیخا دے خاندان چوں بولے عیسیٰ اپنی ماں دی گود چے بولے مریم وری مریم دا پتر عیسیٰ بولے آج نہ خاندان چوں کوئی بولے گا نہ کوئی بچہ بولے گا آج عرشاں والا رب آپ بولے گا. آج فرمایا عرشاں والا رب آپ بولے گا. آواز ہوندی ہے سبحانک ھذا بہتان عظیم کی شان دسائیں امی عائشہ دی کی شان دسائیں امی عائشہ دی جدی شان دے وچ قرآن آیا کی شان دسائیں امی عائشہ دی جدی شان دے وچ قرآن آیا جدے دار اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا. اللہ اللہ. حضرات نبی یوسف نے جناب جی جدوں دیکھیا کہ قوم والیاں عزیز مصر نے فیصلہ کرتا ہے کہ یوسف تو سچا میں زلیخا جھوٹی ہے. اللہ اللہ. ہن جناب جی عزیز مصر نے نبی یوسف نو کیا سی کہ تم کسے نہ گل نہ کر. بولو کسے نال بولو تو صحیح تسی تے میرے نہ کرو کسے نال گل نہ کری. پھر بھی نہ گل نکل دی نہ کہ انہاں کیتی نہیں جڑے اردا گرد لوگ سن نا انہاں نے کتے بار گل پھیلا دیتی. ہولی ہولی گل پھیل دی نا عورتاں تک پہنچ گئی. تانوں پتہ ہے ایک فیمیل تے ایک ای میل اے دوویں بہناں نے. ہاں گل کسے نو پھیلاونی ہوے نا اگر کسے دا نیٹ نہ ہوندا ہوے کوئی جناب جی کوئی ایسا ذرائع نہ ہوے سپیکر نہ ہوے عورتاں دے ہتھ گل دے دیو انشاءاللہ گھنٹے بعد پورے علاقے نو پتہ چل جائے گا. صحیح گل ہے. انہاں دا نیٹ ورک بڑا تیز ہے بابا جی. صحیح گل ہے تسی تے جان دے ہو ماں شکلے جائے انہاں دا نیٹ ورک بڑا تیز ہے. اللہ اللہ. بیبیاں نے گل سن لئی ہاں نہیں یوسف تے دس نہیں زلیخا مر گئی رڑ گئی یہ گلاں کرنیاں شروع ہو گئیاں. انہاں دا دس نہیں کلام پالیا گھر پھٹے حالے دا اے او دے اوتے ہی مر گئی اے ڈیگی پئی ایڈی ڈگی ہوئی سی ہے انہیں ویکھیا کی ہے. تانوں پتہ بیبیاں دے ہتھ گل آوے کدوں بچ
بچدی اللہ معاف کرے او جناب جی اینو پتہ لگ گیا بی بی نو اینو بڑی غصہ چڑھیا بڑی تپ چڑھی کہ بیبیاں مینوں انج جاندیاں نے انہیں جناب ساریاں عورتاں نو سدیا انج لین سر بٹھاؤندی یہ گل مختصر کر رہا ہاں کیونکہ میں چند جمعہ تو بعد 2 جمعہ تو بعد سیرت ابراہیمی شروع کرنی ہے میں اس واسطے صبر دا موضوع عرض کر رہا ہاں اس بی بی نے ساریاں بیبیاں سدیاں ہاتھ دے وچ پھل پھڑا دیتے نال چھریاں پھڑا دیتیاں نے تے ادھروں یوسف نو آندی ہے یوسف آ جا نبی یوسف آ جاندے نے دھیان تھلے وے لنگتے پینے بیبیاں پھل کٹنا سی پھل تے نہ کٹیا بیبیاں اپنا ہاتھ ہی کٹ لیا ہاتھ کٹ لیا نا پتہ نہ چلیا خون نکلنا شروع ہو گیا تے اے عزیز مصر دی بیوی زلیخا آندی ہے نی اڑیو دسو ان کی ہویا جے آندیاں نے نی زلیخا اساج تاکے میں دا ویکھیا نہیں او نبی یوسف دی شان ہے آندیاں نے اسی آج تاکے میں دا ویکھیا نہیں اسی ایڈا حسین و جمیل ویکھیا نہیں واسد کے قربان جاوائے یہ تے نبی یوسف دی گل ہے تے جے آمنہ دلال دی گل کریے تے رب نے میں دا پیدا نہیں کیتا حضرات سن لو صحابی ایک دن نہ بڑا پریشان اللہ دے محبوب پیغمبر تسی کیا کہ اللہ نے حسن دے 2 حصے کیتے ایک کلا نبی یوسف نو ایک اللہ نے پوری کائنات نو دیتا ہے تو سونے محبوبہ ٹوہاڈا حسن ہے آقا فرماندے نے میرے ساتھیا پریشان نہ ہو ساری دنیا دا حسن بھی مل جاوے حسن یوسف بھی مل کے حسن محمد دا مقابلہ نہیں کر سکتے اور نبی دی شان ہے ساڑھے نبی دی جدہ کلمہ پڑے ہے اور جدے تو بغیر ساڑھی نجات نہیں ہونی جدے تو بغیر جناب جی رب نے سانو معاف نہیں کرنا اس نبی دی گل سنا رہے ہوں اللہ اکبر اللہ اللہ حضرات میں اپنے نبی دا نوکر بن کے آؤنا ہوں کملی والے دا غلام بن کے آؤنا ہوں اے دے نبی یوسف ایڈا سونا تے میرا نبی کڈا سونا جاندہ جاندہ گل مکا جاواں انشاءاللہ اگلا موضوع صبر ایوب بیان کرنا میں اللہ دے نبی ایوب دا صبر عرض کرنا میں ٹائم دے نال تشریف لے کے آیا جے مسلمانوں کل بڑی ایمان والی ہے یہ تے نبی یوسف نے جس نبی دا سا کلمہ پڑھے ہے جنہوں اسی اپنا رہبر تے رہنما مننے آوے جیڑا جناب جی پوری کائنات دا امام ہے او دی گل سنا دیواں دنیا کائنات دے لوگوں ساری دنیا دے شہزادے ایک پاسے حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا ساری دنیا دے شہزادے ایک پاسے حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا جناب جی پورے علاقے دا حسن ایک پاسے پھر کہنا پے گا حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا جدہ جدہ ایمان بولے حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا پورے جناب جی شہر دا حسن ایک پاسے میرے نبی دا کلا ایک پاسے حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا پورے ملک دا حسن ایک پاسے پھر مننا پے گا حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا لوگوں میں مقدی مکا دیواں پوری دنیا دا حسن ایک پاسے پوری دنیا دے شہزادے ایک پاسے پوری دنیا دا حسن پوری دنیا دا نور ایک پاسے میرے نبی دا حسن سن لو حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا
تڑپ جانا ہے ساڑی محبت کی ہے حسینہ جمیلہ دامو موڑ دیتا رب محمد بنا کے قلم توڑ دیتا مل کے مسجد گونجنی چاہی دی اللہ جاندہ اپنے ایمان دا ثبوت دینا ہے حسینہ جمیلہ دامو موڑ دیتا رب محمد بنا کے قلم توڑ دیتا حضرات کتوں ساڑھے نبی ورگا اللہ کسے دا ہے تو کوئی لیا کے بخاوے حضرات زہر دا پیالہ کوئی پی سکتا ہے ساڑھے محبوب ورگا کوئی لیا کے بخا نہیں سکتا ہاتھ کھڑا کر کے کبھو بخا سکتا ہے نہیں بخا سکتا ہلا کے کبھو بخا سکتا ہے اور نہیں بخا سکتا حسینہ جمیلہ دامو موڑ دیتا رب محمد بنا کے قلم توڑ دیتا اللہ کو دعا لاجدی حاضری قبول فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین